اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ صدق اللہ مولانا العظیم۔ یا صاحب الجمال و یا سید البشر، من وجهک المنیر لقد نور القمر، لا یمکن الثناء کما کان حقہ، بعد از خدا بزرگ توئی، قصہ مختصر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ افضل ہے کل جہاں سے گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا۔ مجھ سے قبل میرے بھائی آصف بھائی، عرفان بھائی امام عالی مقام کی بارگاہ میں اپنی حاضری پیش کرتے رہے، تو میں وہ جو سلسلہ انہوں نے شروع کیا ہے اس کو توڑنا نہیں چاہ رہا تھا۔ میرا دل بڑا کر رہا تھا میں جملہ پڑھوں، لیکن آپ کا ذوق دیکھ کے یہ لگ رہا ہے کہ مجھے یہ جملہ چھوڑنا پڑے گا۔ جو جو سن رہا ہے وہ ذرا حسینی، حسینی میں بتاؤں، حسینی شیر ہوتے ہیں۔ آپ کو ایک ان کی جو ہے نا صفت بتا دوں، حسینی شیر ہوتے ہیں اور شیر ڈرا نہیں کرتے۔ شیر سینہ تان کر بیٹھتے ہیں۔ اور آپ تو ماشاءاللہ سارے حسینی بیٹھے ہیں، بیٹھے ہیں نا سارے حسینی؟ جو حسینی بیٹھا ہے ڈر کیوں رہا ہے؟ ذرا ہاتھ اٹھا کے کہے سبحان اللہ۔ ہاں، اس طرح، اس طرح پتہ چلے میرے ارد گرد کے بھائیوں کو بھی جو اپنے گھروں میں موجود ہیں، ان کو پتہ چلے سرکار کے غلام آج کسی جگہ پہ اکٹھے ہوئے ہیں۔ ذرا بآواز بلند کہیے سبحان اللہ۔ نبیوں کا تاجدار ہے نانا حسین کا، اک پل کی تھی بس حکومت یزید کی، صدیاں حسین کی ہیں، زمانہ حسین کا۔ انتہائی مشکور ہوں میرے بھائی طارق وڑائچ صاحب کا اور ان کے تمام انتظامیہ کا، جن کے حکم سے آج حاضری ہو رہی ہے۔ دعا کرتا ہوں رب کریم میرا پڑھنا، آپ سب کا سننا اپنی پاک اور بلند بارگاہ میں قبول و منظور فرمائے۔ اب جس جس کا عقیدہ ہے کہ سرکار علیہ الصلوٰۃ والسلام اس محفل کو مدینہ سے سماعت فرما رہے ہیں، وہ ذرا درود پاک کا ہدیہ اس یقین سے پڑھے کہ سرکار سن رہے ہیں۔ بآواز بلند، صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ محبت سے پڑھیے، صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ پیچھے سے آواز کم ہے، ذرا بآواز بلند، صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ جو جو ان کے ذکر کی محفل سجائے بیٹھے ہیں، جو ان کے ذکر کی محفل سجائے بیٹھے ہیں، وہ اپنے دل کو مدینہ بنائے بیٹھے ہیں، وہ اپنے دل کو مدینہ بنائے بیٹھے۔ محبت نے سرفراز کیا، تمہارے نام پہ سب کچھ لٹائے بیٹھے ہیں۔ اور نصیر، ہم میں تو اپنوں سی کوئی بات نہیں۔ نصیر، ہم میں تو اپنوں سی کوئی بات نہیں۔ نصیر، ہم میں تو اپنوں سی کوئی بات نہیں، کرم ہے ان کا جو اپنا بنائے بیٹھے ہیں۔ اب ذرا بآواز بلند، صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ آئیے، اپنی حاضری کا آغاز حمد باری تعالیٰ کے بڑے خوبصورت اشعار ہیں، ان سے کرنے لگا ہوں۔ جس جس کا ذوق سلامت ہے، جو سننا چاہ رہا ہے، بآواز بلند کہے سبحان اللہ۔ ہاں، مل کے اللہ کے نام کی صدا کو بلند کرنا ہے۔ ہاں۔ دل اللہ اللہ کردا۔ انج نہیں، اچی کہو سبحان اللہ۔ دل اللہ اللہ کردا۔ اب جو بیٹھا ہے بآواز بلند کہے گا، دل اللہ اللہ کردا، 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 دل اللہ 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 کردا، دل۔ جس جس کا دل کرتا ہے، بآواز بلند ذرا ہاتھ اٹھا کے کہے گا، دل اللہ اللہ کردا، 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 دل اللہ اللہ کردا۔ جیہڑا نام اللہ دا لیندا، جیہڑا نام اللہ دا لیندا، جیہڑا نام اللہ دا لیندا، او مر کے وی نہیں مردا۔ دل اللہ اللہ کردا۔ اب جس جس کا عقیدہ ہے، ہاتھ اٹھا کے کہے گا، دل اللہ اللہ کردا، ہاں، دل اللہ اللہ کردا، دل اللہ اللہ کردا، دل اللہ اللہ کردا، دل اللہ اللہ کردا، دل اللہ اللہ کردا۔ ہاں، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ۔ میاں محمد بخش رحمۃ اللہ علیہ نے بڑا ہی خوبصورت شعر کہا تھا کہ پچھلی راتیں رحمت رب دی کرے بلند آوازاں، بخشش منگن والیاں تائیں کھلا اے دروازہ۔ تو جو جو بخشش مانگنے آیا بیٹھا ہے، اللہ کے نام کو دونوں ہاتھوں کو اٹھا کر کہنا ہے۔ ہاں، اللہ اکبر، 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 اللہ اکبر۔ لجپال جیہدا رکھوالا اے، لجپال جیہدا رکھوالا اے، لجپال جیہدا رکھوالا اے، لجپال جیہدا رکھوالا اے، اوہنوں کون مٹاون والا اے، لجپال جیہدا رکھوالا۔ جو سائیوں والا بیٹھا ہے نا، جو کسی کے لڑ لگا ہے، جیہدا جیہدا مرشد ہے، اپنے مرشد نوں اکھاں چ تصور رکھ کے گواہی دے گا، ہاتھ کھڑا کر کے، کہ لجپال جیہدا رکھوالا اے، لجپال جیہدا رکھوالا۔ ذرا ہاتھوں کو اٹھائیے، شرمانا نہیں ہے، ذرا ہاتھوں کو اٹھا کے میرے ساتھ کہنا ہے، لجپال جیہدا رکھوالا اے، رکھوالا اے، لجپال جیہدا رکھوالا اے، اوہنوں کون مٹاون والا اے۔ ساڈی اس سوہنے نال لگ گئی اے، ساڈی اس سوہنے نال لگ گئی اے، جیہڑا توڑ نبھاون والا اے۔ دل اللہ اللہ کردا، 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 دل اللہ اللہ کردا۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ عدل کرے تے تھر تھر کمبن اچیاں شاناں والے، فضل کرے تے بخشے جاون اساں ورگے منہ کالے۔ ہتھ کھڑا کر کے، اللہ اکبر، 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 اللہ اکبر۔ دنیا دے سارے گھرانیاں چوں۔ بڑا ہی خوبصورت شعر، بڑا ہی قیمتی شعر پیش کرنے لگا ہوں، پوری توجہ چاہوں گا کہ دنیا دے سارے گھرانیاں چوں پنج تن دا گھرانہ وکھرا اے۔ اب جس جس کا عقیدہ ہے، میں نے دیکھنا ہے کون کون پنجتنی بیٹھا ہے۔ جو جو پنجتنی بیٹھا ہے، شرمائے گا نہیں، دونوں ہاتھوں کو اٹھا کر کہے گا کہ دنیا دے سارے گھرانیاں چوں، دنیا دے سارے گھرانیاں چوں پنج تن دا گھرانہ وکھرا اے۔ دنیا دے سارے گھرانیاں چوں پنج تن دا گھرانہ وکھرا اے، پنج تن دا گھرانہ وکھرا اے۔ اللہ دی سونہہ کائنات اندر، اللہ دی سونہہ کائنات اندر، حسنین دا لالہ وکھرا اے۔ ہاتھ اٹھا کے، دل اللہ اللہ کردا، دل اللہ اللہ کردا، میرا دل اللہ اللہ کردا، دل اللہ اللہ کردا۔ اب میں نے آخری دفعہ اللہ کی صدا کو بلند کرنا ہے اور طارق بھائی کھڑے ہیں۔ میں دعا کرتا ہوں کہ جو جو دونوں ہاتھوں کو اٹھا کر میرے ساتھ مل کے کہے، اللہ آج اس پہ راضی ہو جائے۔ ہاں، اللہ اکبر، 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 اللہ اکبر۔ جیہڑا نام اللہ دا لیندا، جیہڑا نام اللہ دا لیندا، او مر کے وی نہیں مردا۔ دل اللہ اللہ کردا، دل اللہ اللہ کردا، دل اللہ اللہ کردا۔